اسی پچھلے 300-400 سال اگر تکے جان نا، اسی مقامی ایتھے نہیں رہن آلے آں پوٹھوار دے، ٹھیک اے۔ تے میں جیہڑا اپنے والدین توں، اپنے آباؤ اجداد توں جیہڑی چیز میں سنی، او میں اپنے لوکاں نال شیئر کرساں۔ او ایہہ وے کہ اسی بیسیکلی پنجابی آں، ٹھیک اے۔ خطہ پوٹھوار اس جگہ نوں کہیا گیا، ٹھیک اے، لیکن ساڈا جیہڑا مطلب رسم و رواج اے، اساں نی جیہڑی گل بات اے، ساڈی جیہڑی لینگویج اے، او بیسیکلی پنجابی اے۔ تھوڑا جیہا لہجے دا فرق ضرور اے، اس وچ کوئی شک نہیں، لیکن اساں نوں پنجابیاں توں جیہڑا الگ کیتا جا رہیا نا، ایہہ چیز غلط اے۔ خطہ پوٹھوار سمپل ایہہ وے کہ ایہہ پنجاب دا حصہ اے۔ اور میرا خیال ایہہ وے کہ جیہڑے لوگ ایہہ نیگیٹو چیزاں لے کے آنے، کورٹ وچ لے کے جانے، انہاں نوں ایہہ کم نہیں کرنا چاہینا۔ بجائے اس دے کہ او مزید سانوں تقسیم کرن، آلریڈی جیہڑے لوگ تاریخ نا حوالہ جاننے، انہاں نوں اس چیز نا اندازہ ہوسی کہ بہت زیادہ اسی تقسیم ہو چکے آں اور مزید اساں اس چیز نے متحمل نہ ہو سکنے۔ تے لہٰذا ریکویسٹ ای میری انہاں لوکاں اگے کہ جیہڑے لوگ اساں چ مزید تقسیم پان نی کوشش کر رہے، او بہتر ایہہ اے کہ اساں نے جیہڑے مسائل اے، او مل جل کے اسی حل کریے۔ اس نے چ مسائل حل کرن چ چاہے کوئی پوٹھواری اے، چاہے کوئی سندھی اے، بلوچی اے، مطلب ہیں تاں سارے اسی پاکستانی آں، ٹھیک اے۔ اور خاص کر میں فیر اک دفعہ پوٹھوار نی گل کراں، پوٹھوار سر پنجاب دا حصہ اے۔ اسی اپنے آباؤ اجداد توں سننے پئے آں اور عرصے توں سن رہے آں۔ تے مزید ریاست بھائی اس نے اپر۔